معزز مہمان تشریف لاتے میں ان کی آمد سے قبل آپ کو بیدار ہوشیار تیار کرنا چاہتا ہوں. نعرہ تکبیر. مٹھائی لبے دی اونچی بولو. نعرہ تکبیر. عظمت قرآن حضرت مولانا رانا حافظ حبیب الرحمن سیاسہ. الحمدللہ وکفا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. سبحان الله. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أنفسكم وأهليكم نارا. وقال الله تبارك وتعالى في مقام آخر لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد میں انتہائی مشکور و ممنون ہاں اس علاقے دی عظیم سیاسی سماجی شخصیت ہر دل عزیز بزرگ رہنما جناب محترم حاجی محمد ڈوگر صاحب اور اس مسجد دے صدر جناب سردار سلطان محمود صاحب، مسجد ہادہ دے خطیب انتہائی محترم و مکرم فضیلت الشیخ جناب قاری عبدالرشید ارشد صاحب، اور میرے انتہائی پیارے اور محترم بھائی علی ظفر صاحب حافظہم اللہ تعالی. اللہ پاک اپنے دین دے نال، اپنے بندیاں دے نال، اپنے گھر دے نال سب دی محنت نو، سب دے ایک ذوق اور جذبے نو، سب دے پیار نو قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے.
جس وقت انسان دی اللہ دی توفیق اور رحمت دے نال شادی نکاح ہو جاندہ ہے، ہر انسان دی یہ خواہش ہوتی ہے کہ اللہ پاک انہوں اولاد عطا فرمائے۔ اسی دعا کریے کہ جتنے بھی بے اولاد نے اللہ سب نو نیک اولاد عطا فرمائے، آمین کہہ دو۔ اور جنہ دیاں اولادہ نے اللہ پاک انہوں نو نیک بنائے۔ حاجی صاحب نے جانا ہے ایک اور پروگرام تے، اور میں بھی جانا ہے ایک اور پروگرام تے، اور اج دی رات بڑی قیمتی اور بڑی اہم ترین رات ہے، شاید مقدر نصیب دی بات ہے، دوبارہ زندگی دے اندر آخری تاک رات ہے۔ اس واسطے کوئی بھی لمحہ سانو ایسا نہیں گزارنا چاہیے کہ جس لمحے دے اندر ساڑی دنیا اور آخرت دا کوئی فائدہ نہ ہوئے۔ تو بڑی توجہ دے نال، بڑی محبت دے نال میری بات نو سماعت فرماؤ۔ میں جڑی بات عرض کرنی چاہ رہے ہیں کہ اج لوگ کہندے نے معاشرے دی اصلاح اور تربیت واسطے سانو کی کرنا چاہیے، تو میرا مننا یہ ہے کہ اولاد دے اچھے کردار اور اچھی تربیت دے اندر بنیادی ایک کردار ہے والدین دا۔ میں اس بات نو زیادہ تفصیل نال بیان شروع تے نہیں کرنا، کیونکہ وہ درمیان دے اندر بات بیان ہو جائے گی کہ نکاح کرن لگیاں ہی اس سے واسطے تاکید کیتی گئی ہے کہ اچھے کردار دے حامل بچے اور بچی دا انتخاب کیتا جائے، کیونکہ اولاد دی تربیت دا آغاز اتھوں ہی ہو جاتا ہے۔ جس وقت شادی ہو گئی ہے ہر بندے دی خواہش ہے اللہ سانو اولاد دوے، لوگ دعاواں کر دینے، بڑا کچھ کر دینے۔ کوئی کہندہ اللہ میں نو اولاد دے گا میرا پار ونڈیا جائے گا، کوئی کہندہ اللہ میں نو اولاد دے گا میری دکان تے میرا بچہ بیٹھے گا میں نو آسانی مل جائے گی، کوئی کہندہ اللہ میں نو اولاد دے گا میری جائیداد دا وارث بن جائے گا، کوئی کہندہ اللہ میں نو اولاد دے گا میں کوئی انہوں اللہ ڈگری اور اللہ تعلیم دراواں گا۔ ہر بندے دی اپنی اپنی سوچ ہے، لیکن چاہیدہ کی ہے انبیاء علیہم السلام دیاں دعاواں قرآن دے اندر موجود نے۔ جناب ابراہیم علیہ نبینا علیہ السلام نے اللہ کو دعا منگی ہے ربی حب لی من الصالحین، اللہ میں نو نیک بیٹا عطا فرما۔ نیک اس واسطے منگیا کیونکہ اللہ پاک نے ارشاد فرمایا انما اموالکم و اولادکم فتنہ، کہ تواڈا مال اور تواڈی اولاد تواڈے واسطے آزمائش ہے۔ اور عباد الرحمن دے متعلق اللہ ذوالجلال نے یہ بات ارشاد فرمائی ہے ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، کہ اللہ دے بندے اللہ ذوالجلال کو دعا منگدے نے اللہ جی ساڈیاں بیویاں اور ساڈیاں اولاداں وچوں سانو اکھاں دی ٹھنڈک عطا فرما۔ تو اللہ ذوالجلال دے کو نیک اولاد منگنی اور صرف اللہ کو منگنی۔ جس وقت اللہ ذوالجلال اولاد عطا فرما دے تو ایک حدیث میں تو انہوں سنان لگیا، میں اپنی پوری بات اس حدیث دے ضمن دے اندر بیان کرنی۔ سرکار مدینہ نے بات ارشاد فرمائی ہے کل مولود یولد علی الفطرۃ فابواہ یحودانہ او یمجسانہ او ینصرانہ، ہر بچہ جس وقت دنیا تے پیدا ہوندا ہے امیر دا ہوئے یا غریب دا، عربی دا ہوئے یا عجمی دا، کسی گورے دا ہوئے یا کالے دا، مسلمان دا ہوئے یا غیر مسلم دا، کل مولود یولد علی الفطرۃ، ہر بچہ جس وقت پیدا ہوتا ہے تو فطرت اسلام تے پیدا ہوتا ہے، فطرت اسلام تے پیدا ہوتا ہے۔ اگے او دے والدین نے یحودانہ او ینصرانہ او یمجسانہ، چاہے انہوں یہودی بنا دیں، عیسائی بنا دیں، انہوں مجوسی بنا دیں، جو مرضی بنا دیں،
اس حدیث تو سانو کی ملیا، کس بات کا پتہ لگے کہ بچے دی زندگی دے اندر جو عادات و اطوار ہون گیاں او دے اندر بنیادی کردار او دے والدین دا ہوئے گا، بنیادی کردار۔ حضرات میں بڑیاں اہم ترین باتاں بڑے سادہ انداز دے نال تساں احباب دے سامنے بیان کرنی چاہ رہے ہیں۔ جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم علیہ السلام ساڑھے گھر دے اندر تشریف لے کے آئے تو میری والدہ محترمہ نے میں نے آواز ماری کہ عبداللہ ادھر آ، میں تنوں کوئی چیز دیاں۔ آپ نے ارشاد فرمایا میری والدہ نوں کہ تیرے کول کوئی چیز ہے جڑی تو انہوں دیں گی؟ تو میری والدہ محترم عرض کر دیا نے اللہ دے نبی جی میں انہوں کھجور دیاں گی، میرے کول کھجور ہے، میں کھجور انہوں دیاں گی۔ تو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ بالکل ٹھیک بات ہے، لیکن اگر تو انہوں کھجور نہ دیں دی تو اللہ ذو الجلال دے ہاں تیرا ایک بہت بڑا جھوٹ لکھ دیتا جاتا۔ میرے بھائیوں ساڑھے ہن کی ہو رہے ہیں، دروازہ کھٹ کے ہے، جا پتر پتہ کر کے آیا کون ہے؟ وہ پتہ کر کے آیا ہے کہ ابو جی فلاں صاحب آئے ہیں، جا انہوں کہہ دے ابو جی کار کوئی نہیں، ابو جی کار کوئی نہیں، وہ کتے باہر گئے، تینوں پتہ ہی نہیں کہ تو اپنی اولاد دا کتنا بڑا نقصان کر دیتا ہے۔ صرف ایک جھوٹ او دے کولوں بڑھوا کے او دے دماغ دے اندر یہ بات بیٹھ گئی ہے کہ اے ہو جیاں گلاں کرنا کوئی عیب نہیں، کوئی گناہ والی بات نہیں۔ او ایک جھوٹ تو او دے کولوں خود بلوایا ہے، 10 جھوٹ او ہن آپ بولے گا، او تیرے نال بھی غلط بیانیاں کرے گا۔ حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر، اسی موبائل تے بیٹھے ہیں فون سن رہے ہیں، وہ کہندہ ہے چودھری صاحب کتھے ہو؟ او یار میں تینوں ملنا تے ہے سی لیکن اچانک میں نوں کم پہ گیا، میں تے کراچی آ گیا، میں تے لاہور چلا گیا، میں تے دبئی چلا گیا، بیٹھا ہو کھڑیاں دے اندر ہے۔ ہن موبائل تے اس بندے نوں تے پتہ نہیں کہ ایک کیڑی جگہ تے موجود ہے، لیکن جڑے بچے او دی اپنی اولاد او دے سجے کھبے پھر رہی ہے، وہ تے سن رہی ہے نا کہ ساڑھے ابا جی کراچی لاہور نہیں کھڑیاں دے اندر ہی موجود ہیں، غلط بیانی کر رہے ہیں، جھوٹ بول رہے ہیں، اور اے باتاں انہاں دی زندگی دا اور تربیت دا حصہ بن دیاں جا رہی ہیں۔ پھر اسی کہنے ہیں جی مولوی صاحب دعا کرو پتہ نہیں اولاد نوں ہو کی گیا ہے۔ اس سے واسطے نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی ہے کہ بعد اوقات بندہ کوئی سرسری بات کر دیندہ ہے جدی او دے نزدیک کوئی حیثیت نہیں ہوندی، روٹین دی بات، لیکن وہ اتنا بڑا گناہ کردہ ہے کہ اس عام گفتگو دی وجہ تو اللہ ذو الجلال ان جہنم دے اندر اتنے گہرے کھڈے دے اندر پھینکن گے سوٹن گے جتنا مشرق اور مغرب دے درمیان فاصلہ ہے۔ اتنی بڑی بات انہیں کی تھی۔ جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے نبی کریم علیہ السلام میری خالہ محترمہ دے گھر آئے اور آپ نے رات نو اتھے قیام فرمایا۔ دیکھیا جے ذرا بچے بات نو کیویں نوٹ کر دیں۔ فرماندے نے نبی پاک علیہ السلام بچوں ادھر میری بات توڑی ہیں تے میں گلاں کر رہے ہیں، توجہ کرنا ذرا۔ فرماندے نے نبی پاک علیہ السلام رات نو اٹھے، رات نو بیدار ہوئے پچھلی رات، تے میری بھی آنکھ کھل گئی لیکن میں لیٹے آ رہا، کسے قسم دی حرکت نہیں کی تھی۔ دیکھ رہے ہیں میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی طرف، کائنات دے امام نے ایک مشکیدہ لٹک رہا، او دے وچوں پانی لیا، برتن دے اندر ڈال لیا، او دے نال وضو کیتا۔ میں دیکھ رہے ہیں کیویں وضو فرما رہے ہیں۔ آپ نے وضو کیتا اور وضو کرنے تو بعد آپ نے رات دے وقت قیام شروع کر دیتا، نماز پڑھنی شروع کر دیتا، نماز پڑھنی شروع کر دیتا۔ فرمانے ہیں جس وقت نبی کریم علیہ السلام نے نماز پڑھنی شروع کر دیتی، میں بھی اس سے طرح اٹھیا، اس سے مشکیدے دے وچوں اس سے طرح ہی پانی برتن دے اندر پایا اور اس سے انداز دے نال میں بھی وضو کیتا اور میں بھی آکے نبی پاک علیہ السلام دے کھبے پاسے کھڑا ہو گیا۔ کائنات دے امام نے اپنے ہاتھ دے اشارے دے نال مینوں سجے پاسے کر دیتا، پھر نبی پاک علیہ السلام بھی نماز پڑھ دے رہے، میں بھی انہاں دے نال نماز پڑھ دے رہا۔ اے ہے بچے جو دیکھ دینے اسے طرح کر دیں۔
اس حدیث وچوں یہ پتہ لگیا کہ اج کل موبائل کسی دا چل پوے نا نماز دے اندر تے انہوں بند کیتا جا سکدا، کیونکہ نبی پاک علیہ السلام نے عبداللہ ابن عباس نو اپنے کھبے پاسے تو ہٹا کے نماز دی حالت دے اندر ہی سجے پاسے کر دیتا سی۔ تو حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر، بچیاں دی تربیت دے اندر نہ سکول دا کردار زیادہ نہ کسی ہور دا ہوندا کردار اپنی اپنی سطح تے، لیکن بنیادی کردار کہندے نے گود ماں دی درسگاہ پہلی جتھے زندگی دا نصب العین بندا، والدین دا کردار ہے جنہاں نے جان چھڑائی اپنی اولاداں تو۔ اور ادھر کی ذرا توجہ کرنا، جناب بابا جی عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ دی بات میں یاد آ گئی، فرمایا کردے سن سیال کوٹ دی گلی ہے تے عید دا چند چڑھن والا ہے تے ایک عورت بی بی جا رہی ہے مسجد دے دروازے اگے جدوں آئی نا تے مسجد دے خادم نو پوچھن لگی ساڈی مسجد دے اندر جنہیں تراویاں پڑھانیاں نے وہ حافظ صاحب آ گئے نا؟ انہیں کہا ماں جی آ گئے نا۔ تے کہن لگی وہ دا نام کی ہے حافظ صاحب دا؟ وہ کہن لگیا ماں جی انہاں دا نام ہے ابراہیم۔ تے اس بات نے انہوں ہلا کے رکھ دیتا، اس عورت نو کلیجے نو جس طرح پنجابی زبان دے اندر کہندے نے رگ پہ گیا تے اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں تے روندی روندی آ کے مصلے تے کھڑی ہو گئی، رون لگ پئی اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر تے آنسو بہا رہی ہے، اللہ ذوالجلال دے اگے رو رہی ہے، اے پروردگار عالم جی ابراہیم اج جس وقت مصلی رسول تے کھڑا ہوئے گا او دی ماں دی عظمت دے کیا کہنے، او دی ماں دی خوشی دا کی عالم ہوئے گا جدوں بیٹا اللہ ذوالجلال دے کلام دیاں تلاوتاں کرے گا، کلام الملوک ملوک الکلام، بادشاہاں دا کلام بھی بادشاہی ہویا کردہ ہے۔ اللہ اکبر کبیرہ، ساری دنیا دے شہنشاہ، ساری دنیا دے خالق و مالک، اللہ اکبر، اللہ ذوالجلال دے کلام دی تلاوت کی دی جائے گی۔ الرحمن علم القرآن، اللہ ذوالجلال دا قرآن پڑھیا جائے گا، بی بی دارو قطار روئی جا رہی ہے، اے اللہ جی، اے پروردگار عالم جی، میں بھی تے اپنے بیٹے دا نام ابراہیم ہی رکھیا سی، میرے بھی تے دل دے اندر بڑیاں تمناواں، بڑیاں آردواں اور بڑیاں خواہشاں سن، کاش میرا بیٹا بھی اج اللہ ذوالجلال دے قرآن دیاں تلاوتاں کردہ، قرآن سناندا، میں اپنے آپ نو عزت والی کامیاب ایک ماں تصور کر لیندی۔ اللہ اکبر کبیرہ، ادھروں اے ماں رو رہی ہے تے ادھروں ایندہ بیٹا ابراہیم باروں کھیلدا ہویا اپنی امی دے کول آ گیا تے آکے کہنے لگے امی جی کی گل ہے کیوں رو رہے ہو؟ تے ماں کہندی ہے پتر اج میں مسجد والے اس حافظ ابراہیم نے رونتے مجبور کر دیتا ہے۔ کیسا ہو عظمت والا اور دی ماں کتنی خوش نصیب ہے جیدہ بیٹا اج اللہ دا قرآن پڑھے گا، آسمان تو پروردگار بھی راضی ہو رہا ہوئے گا اور دی ماں دی عظمت دے کیا کہنے۔ اللہ اکبر کبیر، تے بیٹا جڑا نا کہنے لگے امی جی پھر تسی میرے واسطے دعا منگو، اللہ کو دعا منگو، ماں نالوں ود کی دی دعا ہو سکتی، تسی میرے واسطے دعا منگو، محنت میں کرنا، دعا تسی منگو، اللہ پاک کامیابی عطا فرما دیں گے۔ میرے بھائیوں میں تمہیں ایک گل دساں، اپنے والدین دے کولوں دعا ماں لیا کرو، دعا کران اور دعا لین دے اندر فرق جے، ماپے سارے ہیں دے دعا کر دیں، لیکن جیڑیاں اولاداں دعا لے لیندیاں نے نا، دعا لے لیندیاں نے، وہ تر جاندیاں، وہ تر جاندیاں۔ جناب ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ اللہ ذوالجلال دے قرآن نو سینے دے نال لگایا اور جناب چلے گئے سیال کوٹ دی عیدگاہ دے اندر، اللہ اکبر، قرآن دے ورگے نو کھولیا تے پڑھنا شروع کر دیتا، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم
صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین کہہ دے ہو، نماز والی آمین کہہ دے ہو۔ اللہ ذوالجلال دے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دی تھیاں۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ ادھر ماں صبح رہی ہے، ماں رو رہی ہے، ادھر قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے میرے مسلمان بھائی ادھر توجہ کرنا، تائیں تے میں اس بات دی دعوت دینی چاہ رہے ہیں، تیرے ذوق نو بھی بیدار کردہ چلا جاواں۔ بندے آ تو اپنی، بندے آ تو اپنی سوار زندگی، مومنان دے وانگ تو گزار زندگی۔ ایک باری اونچی کہہ دے ہو، سارے نہیں بول دے۔ بندے آ تو اپنی سوار زندگی، مومنان دے وانگ تو گزار زندگی۔ پڑھ لے قرآن دے اصول بندے آ، جیویں کہن اللہ تے رسول بندے آ۔ بن جائے گی تیری یہ بہار زندگی، مومنان دے وانگ تو گزار زندگی۔ اے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہے آئے۔ وہ شام دا وقت ہویا تے گھر دے اندر آ گیا، آگے کہیں دے امی جی، اے میری پیاری امی جی تونوں مبارک ہوئے۔ اللہ ذوالجلال نے قرآن دا ایک سپارہ میں زبانی یاد کرا دیتا ہے، قرآن دا ایک سپارہ میں زبانی یاد کروا دیتا ہے۔ اللہ اکبر۔ حضرات صرف زبانی یاد ہی نہیں کیتا، زبانی یاد ہی نہیں کیتا، مصلی تے کھڑے ہو کے قرآن ایک سپارہ زبانی سنا دیتا ہے۔ اگلا دن ہویا تے ماں پھر سجدے دے اندر گر گئی۔ اوے میرے مسلمان بھائی، اج تو جگہ جگہ تے جانا ہے، میرے واسطے دعا کرو، میرے واسطے دعا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ اوے اپنے والدین دے کولوں دعا کیوں نہیں لیندا، کیوں نہیں لیندا؟ انہاں دی خدمت کر کے کیوں نہیں انہاں دے دل نو ٹھنڈا کردا؟ اللہ اکبر کبیرہ۔ وہ کون ہے والدین نالوں زیادہ دلوں دعا کرن والا، ہمدردیاں رکھن والا اور گڑگڑان والا اور آنسو بہان والا؟ ماپیاں نالوں ود کے کوئی چیز نہیں۔ جس طرح وقت گزردا جا رہا ہے، وہ ہم تو ماپیاں تک کی گلاں رہ گئیاں نے، اس تو بعد تے کہانیاں ختم نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کریں میری بات دے اوپر۔ دوسرا دن ہویا تے پھر دوبارہ ہی چلا گیا ہے، عیدگاہ دے اندر تے پڑھی جا رہے قرآن، ادھر ماں رو رہی ہے، ادھر قرآن دیاں تلاوتاں کر رہے آئے۔ وہ شام دا وقت ہویا تے دوسرا سپارہ سنا دیتا، دوسرا سپارہ سنا دیتا۔ حضرات جدوں تیسرا دن ہویا، تیسرے دن جا کے پڑھنا شروع کر دیتا ہے۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات وآتینا عیسی ابن مریم البینات وأیدناه بروح القدس۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات شام دا وقت ہویا ہے، اے آیتیں نے جناب تیسرا سپارہ سنا دیتا۔ دن گزر دے چلے گئے، وقت گزردا چلا گیا۔ اللہ اکبر کبیرہ۔ اوے ادھروں عید الفطر دا چند طلوع ہویا ہے، رمضان المبارک دے 30 دن مکمل ہوئے نے۔ ادھر ابراہیم میر سیال کوٹی نے اللہ ذوالجلال دے قرآن دے 30 سپارے زبانی سنا دیتے، 30 سپارے زبانی سنا دیتے۔ اور حضرات جڑی بات میں عرض کرنی چاہ رہے ہیں، آج کوئی بھی بچہ ایک سال دے اندر قرآن نو حفظ کر لے، کہیں نے بچہ بڑا ذہین ہے، بچہ بڑا ذہین ہے۔ اگر کوئی بچہ 6 مہینے دے اندر قرآن نو زبانی یاد کر لے، لوگ رشک کر دے نے، اللہ اکبر کبیرہ۔ لیکن 1 مہینے دے اندر قرآن نو زبانی یاد کرنا، 1 مہینے دے اندر قرآن نو زبانی یاد کرنا، یہ دے اندر ذہانت دا عمل دخل نہیں۔ وہ لوگ ہوئے تے ولی دی کرامت ماں دیاں دعاواں دا نتیجہ ہے، ماں دیاں
दुआवां दा नतीजा है। कुल्लु मौलूदी यूलदु अलल फितरती फअबवाहु युहव्विदानिही औ युमज्जिसानिही औ युनस्सिरानिही। अल्लाहु अकबर कबीरा। जरा तवज्जो करे जे मेरी बाप दे ऊपर। जिस बच्चे ने कुरान हिफज कर लिया, जिस बच्चे ने कुरान जुबानी याद कर लिया, अल्लाह जुल जलाल ने उन्हें एजाज की अता फरमाया। एक ते फरमाया ना अल माहिर बिल कुरान मा सफरतिल किरामिल बररा, कि जेड़ा कुरान दा माहिर है कल क़यामत वाले दिन ओदे सज्जे खब्बे फरिश्तियां दी कतारां होणगियां और वो फरिश्तियां दे प्रोटोकॉल दे अंदर जन्नत दी तरफ जा रहा होएगा। और दूसरा की है अल्लाह जुल जलाल दा कुरान ऐलान कर रहे हैं। मालिक कायनात ने फरमाया यौमा यफिरुल मरउ मिन अखीही व उम्मिही व अबी व साहिबतिही व बनी लिकुल्लि मरीम मिनहुम यौमा इदिन शअनुन युगनी। ओ लोगों, जिस दिन सूर फूंका जाएगा, दिल फट जाएंगे, मुर्दे बेदार होके बैठ जाएंगे। अल्लाहु अकबर कबीरा। इतना हैबतनाक तरीन दिन होएगा, इतना सख्त तरीन दिन होएगा। और अल्लाह दा कुरान की कह रहा है यौमा यफिरुल मरउ मिन अखीही व उम्मिही व अबीही। फरार होएगा भाई भाई तो दूर चला जाएगा, बेटा अपने बाप तो दूर चला जाएगा, बेटी अपनी वालिदा तो दूर चली जाएगी। व उम्मिही व अबीही व साहिबतिही व बनी। ओए खामद अपनी बीवी तो दूर चला जाएगा, वालिदैन अपनी औलाद तो दूर चले जाएंगे, कोई किसी दे करीब नहीं आएगा। और जेड़ी मां जिंदगी दे अंदर एक लम्हा भी अपनी औलाद तो बगैर न रह सके, अल्लाहु अकबर, वो कल क़यामत वाले दिन अपनी औलाद दे करीब नहीं आएगी। अल्लाहु अकबर। हालात बदल जाएंगे, दुनिया बदल जाएगी, सोचा बदल जाएंगियां। और ऐसे आलम दे अंदर एक औलाद ऐसी होएगी, एक औलाद ऐसी होएगी जेड़ी मैदान महशर दे अंदर अपने वालिदैन दे कोलों दूर नहीं जाएगी, बल्कि उन्हां नूं लभदी फिरदी होएगी, लभ रही होएगी। वो केड़ी औलाद? हाफिज़ कुरान। हाफिज़ कुरान। फरमाया जिस वक्त ओदे वालिदैन आएंगे ना, तो फिर अल्लाह जुल जलाल दी तरफों इज्जत और अजमत दा ताज पहनाया जाएगा। दुनिया खड़ी हो जाएगी, लोग खड़े होके पूछेंगे कौन है इतनी अजमत वाला जिन्हों अल्लाह जुल जलाल दी तरफों इतना प्रोटोकॉल में रहा है, कौन है? पता चलेगा ये हाफिज़ कुरान दे वालिदैन ने। तो मेरे भाइयों, जेड़े खुद कुरान हिफज नहीं कर सके, अल्लाह दा वास्ता है वो अपनी औलादा नूं कुरान दे हाफिज जरूर बनाओ, ताकि कल क़यामत वाले दिन सानू भी ताज पहनाए जान, सानू भी ताज पहनाए जान कल क़यामत वाले दिन। अल्लाहु अकबर कबीरा। और इत्थे मैं इस बात का भी जिक्र करना चाह रहा, पिछले दिनों भी मैं बात बयान की थी, जरा तवज्जो करना, ईमान ताज़ा हो जाएगा। अल्लाह जुल जलाल दे कुरान दे अंदर कितनी फजीलत और कितनी ताकत वाला, इतनी ताकत वाली किताब है कि कुरान दे एक लफ्ज दे नाल अल्लाह जुल जलाल ने सारी कायनात बनाई है। चंद चीज़ां ने जिन्हां दा जिक्र मिलता है, हजरत आदम अलैहिस्सलाम दा अर्श दा जिक्र मिलता है, जिहड़ियां अल्लाह पाक ने अपने हाथ नाल बनाईयां, बगरना पूरी कायनात कुरान दे एक लफ्ज दे नाल। केड़ा लफ्ज है? इन्नमा अमरुहु इदा अरादा शैयन अन यकूल लहू कुन फयकून। कुन किया उस मालिक ने, एक लफ्ज दे अंदर इतनी ताकत है, पूरे कुरान दे अंदर कितनी ताकत होएगी। और मैं तुहानू दसा इहदी ताकत, जनाब सुलेमान इस्लाम ने किया ना, कौन लेके आएगा मलका बलकीस दा तख्त? जिन कहंदा जी मैं लेके आवांगा। जिन्ना कोलों डर लगदा, जानदे हो जिन जुन कढाण के नहीं? हजरात जरा तवज्जो करना, मैं दसा किन्ने को ताकतवर ने जिन। कहंदा जी मैं लेके आवांगा। आपने फरमाया कितनी देर लगाएगा? कहंदा जी ये मजलिस खत्म होने तो पहले पहले तख्त तुहाडे सामने होएगा, जिथे भी होया। आपने फरमाया नहीं, मैनू इस तो भी पहले चाहिए, इस तो भी पहले चाहिए। फिर एक उठया, कौन? अल्लाह दा कुरान कह रहा, क़ाल अल्लज़ी इंदहु इल्मुम मिनल किताब, जिदे को उस वक्त दी किताब दा इल्म सी, उस वक्त दी किताब दा इल्म। कहंदा जी मैं लेके आवांगा। आपने फरमाया कितनी देर लगाएगा? कहंदा जी देर दी गल कर दे हो, अखां बंद करके खोलोगे सामने तख्त पिया होएगा, सामने तख्त पिया होएगा। और जिदे कोल उस वक्त दी किताब दा इल्म सी,
او دے اندر اتنی طاقت کہ جنات بھی او دی طاقت دا مقابلہ نہ کر سکن تے جدے کول سارے جہان دی ساری کائنات دی سردار کتاباں دا علم ہوئے گا او کتنا طاقتور ہوئے گا سانو اندازہ ہی نہیں اس بات دا شیر نو اپنی طاقت دا ہی نہیں اندازہ سارے مسئلے دا حل گھر دے اندر پیا اسی در در دیاں ٹھوکراں کھا رہے ہیں اسی ادھر ادھر جا رہے ہیں آئیے میں ایک بات تو انہوں سناواں توڑا ایمان تازہ ہوئے گا بابا جی آگئے نبی پاک علیہ السلام دے کول آکے کائنات دے امام نو کہنے اللہ دے نبی بڑیرا ہو گیا دماغ میرا کم نہیں کردہ میں نو قرآن یاد نہیں رہندہ بھول جاندہ تے اس وقت تے قرآن ہندہ ہی نہیں سی نا مجلد ہندہ ساڑھے کو قرآن انتظار وچ پیا ہے ماشاءاللہ پڑھنے والی کوئی نہیں اس وقت تے سن سنا کے یاد کر دے اللہ دے نبی زبان تے چڑھ دے نہیں الفاظ میں نو کوئی نہ سوکھے جے کو الفاظ یاد کرا دے جڑے ہون بھی آسان لیکن ہون بھی قرآن دا بدل ان نہیں میں نو ثواب ملے جنہ قرآن پڑھن دا مل دا نبی پاک علیہ السلام مسکرائے آقا فرما دے نے بابا جی پھر اس طرح کرو تسی پڑھیا کرو سبحان اللہ تسی بھی پڑھو تسی اس طرح ہی سمجھو کہ جی میں آج کلاس لگی ہے پروفیسر صاحب دی نگرانی دے اندر سارے مل کے پڑھو کی پڑھنا ہے سبحان اللہ والحمدللہ پڑھ لو سارے نہیں بول دے کئیوں نو شرم ہوندی ہے والحمدللہ وہ مولوی صاحب نے ایک بندے نو کیا بھی آکے تلاوت کر کہندہ مولوی جی میں نو شرم ہوندی ہے تو انہوں نے کیا بھی سب تو بڑے بشرم تے اسی ہوئے نا جڑے دو گھنٹے لگے رہی نے تو ہون تو انہوں شرم ہوندی ہے تو سارے پڑھو شاید یاد ہو جائے کسی بندے دی کوئی زندگی دا حصہ بن جائے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ کنے ہو گئے 5 کلمات ہو گئے اللہ اکبر کبیرہ تو بابا جی کہنے لگے اللہ دے نبی جی ذرا ٹھہر جاؤ جلدی نہ کرے آجے جلدی نہ کرے آجے نے اس طرح جناب اپنے ہاتھ نو اگے کیتا تے اپنی انگلیاں دے پڑھنا شروع کر دیتا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ اللہ اکبر کبیرہ تے اپنی مٹھی نو بند کر لیا تے بابا جی نے اگلا سوال کر دیتا دیہاتی آدمی سی تے دیہاتی آدمی نا تھوڑے جے دلیر ہوندے کہیں صحابہ کرام کہندے نے رضوان اللہ علیہ مجمعین سی پینڈواں دا انتظار کر دے رہی نے سا او آن ذرا کھل کے گل کر لیندے سی اسی ذرا چک دے رہی نے سا تے او آ کے کہن لگے اللہ دے نبی اے جڑے کلمات تسی مینوں سکھائے نے اے تے سارے اللہ واسطے نے انہاں وچ میرے واسطے کی ہے اللہ ذو الجلال دی تسبیح تحمید تمجید تحلیل بیان ہوئی ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ اے اللہ دے پیغمبر دے وچ میرے واسطے کی تے کائنات دے امام نے فرمایا چل تو اپنے واسطے بھی یاد کر لے پڑھیا کر اللہم اغفر لی پڑھ لو یعنی تے رات ہی معافی منگن والی ہے پڑھ لو اللہم اغفر لی وارحمنی وحدنی وعافنی ورزقنی کنے ہو گئے 5 کلمات ہو گئے ایک کہنے لگے اللہ دے پیغمبر جی ذرا ٹھہر جائے جے جلدی نہ کرے آجے جلدی نہ کرے آجے میں نو ذرا یاد کر لیں دے ایک دفعہ پڑھ لیں دے دہرا لیں دے انہیں اپنی انگلیاں تے پڑھنا شروع کر دیتا اللہم اغفر لی ورحمنی وحدنی وعافنی ورزقنی اس طرح اپنی مٹھی نو بند کر لیا بابا جی دا چہرہ چمکن لگ پیا خوشی دے نال میں نو قرآن دا بدل مل گیا میں نو قرآن دا بدل مل گیا اے جناب اپنی جگہ تو اٹھے نے تے پڑھ دے جا رہے نے کتے میں نو بھول نہ جان اللہ اکبر کبیرہ سرکار مدینہ نے فرمایا او میرے صحابہ دی جماعت او میرے صحابہ دی جماعت اس بابے دی طرف دیکھو اس بابے دی طرف دیکھو جڑا آیا تے خالی ہاتھ سی ہن جان لگیاں خیر دے نال اور برکت دے نال اپنی جھولیاں نو بھر کے جا رہا ہے خیر دے نال جھولیاں نو بھر کے جا رہا ہے میرے بھائیو او الفاظ جڑے قرآن نہیں قرآن دا بدل نے
جیڑا بندہ او الفاظ پڑھے گا او خیر دے نال اودیاں جھولیاں بھر جان گیاں، تے جیڑا بندہ قرآن دی تلاوت کرے گا انہوں کتنی خیر ملے گی، انہوں کتنی خیر ملے گی۔ اس واسطے آؤ میرے مسلمان بھائیو، اپنی اولاداں نو قرآن دی طرف لے کے آؤ۔ اللہ اکبر کبیرہ، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، پیغام اعلانو پیغام اعلانو جنا سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ تو قرآن دے نال، تو قرآن دے نال وہ دل نو لگا لے، اے قرآن دے وچی منافع ہزاراں۔ حضرات ذرا توجہ کرنا، بات میں عرض کر رہا ہوں۔ فَأَبَوَاهُ يُحَوِّدَانِهِ او يُمَجِّسَانِهِ او يُنَصِّرَانِهِ۔ اللہ اکبر، ماں پیاں نے تعلیم دیتی ہوئے تے بچہ ایک آیا مسجد دیاں ٹوٹیاں دے بیٹھا ہے، زارو قطار روئی جا رہا ہے۔ بابا جی نے دیکھیا اس بچے دی طرف، اس طرح رو رہا ہے، اللہ اکبر، آنسو بہ رہے نے تے بزرگاں نو جناب اس بچے دے اوپر ترس آ گیا۔ پوچھیا او پتر تینوں کی گل بن گئی، کیوں تو رو رہے ہیں؟ تیرے ابو نے تینوں ڈانٹے آئے؟ کہندا جی نہیں، میرے ابو نے مینوں ڈانٹیا نہیں۔ تیری امی نے تینوں ڈانٹے آئے؟ جی میری امی نے بھی کچھ نہیں آکھیا۔ تو کوئی چیز لینی ہے؟ کہندا جی میں کوئی چیز بھی نہیں لینی۔ او پتر کی گل ہے، تو کیوں رو رہا ہے؟ اللہ اکبر۔ تے اس معصوم بچے نے جڑا جواب دیتا، بابا جی نو ہلا کے رکھ دیتا۔ کہندا بابا جی میں جہنم دی اگ تو ڈر کے رو رہا، جہنم دی آگ تو ڈر کے رو رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ بابا جی دے بزرگاں دے تے رنگ ہی اڑ گئے۔ او پتر تو کیوں رو رہے ہیں؟ تو آنسو کیوں بہا رہے ہیں؟ تو کیڑا جہنم دے اندر جانا ہے؟ کیونکہ سرکار مدینہ نے فرمایا، تین قسم دے لوگ مرفوع قلم نے، ستا ہویا بندہ جب تک جاگ نہ جائے او دا کوئی بھی گناہ نہیں لکھیا جاندا۔ جس بندے دا دماغی توازن درست نہیں، جب تک او دا دماغ درست نہ ہو جائے او دا کوئی بھی گناہ نہیں لکھیا جاندا۔ چھوٹا بچہ نابالغ جب تک بالغ نہ ہو جائے او دا کوئی بھی گناہ نہیں لکھیا جاندا۔ او پتر تیرا تے گناہ کوئی نہیں، رونا تے مینوں چاہیے، آنسو تے مینوں بہانے چاہیے نے۔ جدی زندگی دے اندر اتنے گناہ ہو گئے کہ جڑے یاد بھی نہیں، جنہاں دا شمار بھی نہیں کیتا جا سکدا۔ اوے میریاں تے بن گئیاں نے گناہاں دیاں پنڈاں۔ اللہ اکبر کبیرہ۔ ہن آخری وقت ہے، پتہ نہیں میرا کی بنے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اوے پتر تو میں نو ہلا کے رکھ دیتا ہے، تو نہ رو، میں نو تو رون تے مجبور کر دیتا ہے۔ تو اس بچے نے اگوں جواب کی دیتا، کہنے لگے نہیں نہیں بابا جی تواڈی بات درست نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میں دیکھے اپنی نگاہاں دے نال، اللہ اکبر، میری امی ہر روز جنگل دے اندر جاندی ہے، لکڑیاں اکٹھیاں کر کے لے کے اوندی ہے۔ جس وقت وہ چولہے دے اندر اگ جلاندی ہے، میں اپنی امی دے کول بیٹھ جانا، اپنی امی دے کول بیٹھ جانا۔ اللہ اکبر۔ ایک دو دن دی بات نہیں، مہینیاں دی بات ہے۔ ہمیشہ میں جدوں بھی دیکھیا اتنی دیر تک وڈیاں لکڑیاں نو اگ نہیں لگ دی جتنی دیر تک پہلے چھوٹیاں لکڑیاں نو نہ لگ جائے۔ اور میں قرآن دے اندر پڑھیا ہے، میں نو قاری صاحب نے پڑھایا ہے کہ جڑی جہنم دی اگ وقودھا الناس والحجارہ، اللہ اکبر، او دا بالن دنیا دیاں لکڑیاں نہیں بلکہ انسان اور پتھر ہون گے، انہوں انسان دے نال جلایا جائے گا۔ وہ دنیا دی آگ پہلے چھوٹیاں لکڑیاں نو لگ دیئے۔ میں اللہ ذوالجلال دے کولوں ڈرنا کتے کل قیامت والے دن وہ رب العالمین، وہ مالک الملک، وہ جبار و قہار جہنم دی آگ نو جلان لگیاں بھی چھوٹیاں تو ابتدا نہ کر دوے۔ حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر۔ وہ بچپن دے اندر جدوں اے باتاں جڑا بچہ یاد کر لے گا وہ بڑا ہو کے پھر اللہ دا ولی نہیں بنے گا تے کی بنے گا؟ اللہ اکبر کبیرہ۔ لیکن یہ ساری گلاں، یہ سارا ماحول کون دے گا؟ فَأَبَوَاهُ يُحَوِّدَانِهِ أَوْ يُمَجِّسَانِهِ أَوْ يُنَصِّرَانِهِ۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا غور کرنا، حضرت شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ دے دربار دے اندر ایک نوجوان آیا، اتنا
خوبصورت چہرے والا جے داڑھی نہیں آئی بڑا خوبصورت چہرہ جتنی بھی مجاہدین دی جماعت بیٹھی ہے سارے اندے بے ساختہ نظراں نگاہوں سنو جوان دی طرف اٹھ گئیاں تے چل دیاں وہ جناب شاہ جی دے کول آ کے بیٹھ گیا کہنے لگے شاہ جی میں تواڈے کول اس واسطے آیا کہ تسی بھی مینوں اپنے نال مجاہدین دی صف دے اندر شامل کر لو میں جہاد کرنا چاہ رہے ہیں انگریز دے خلاف اللہ اکبر شاہ جی بھی حیران ہو گئے لوگ سنن والے بھی حیران ہو گئے کہ حضرت شاہ جی فرمان لگے او پتر کیا تینوں ساڈے رستے دا علم ہے اللہ اکبر کبیرہ ساڈے رستے دا پتہ ہی ساڈے شب و روز کس طرح گزر دینے کہنے لگے شاہ جی تسی آپ ہی دس دے ہو آپ ہی فرما دے ہو تے جناب شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ فرمان لگے او میرے بیٹے ساڈا سارا دن تلواراں دے سائے دے تھلے گزر جاندا ہے اللہ اکبر گردناں اتر دیاں بھی نے اتار دے ویاں اللہ اکبر لوگاں نو جہنم واصل بھی کرنے آ شہادتاں بھی پیش کرنے سارا دن ساڈا لڑائی کر دیا جہاد کر دیا ہویا میدانہ دے اندر گزر جاندا ہے اور شام نو جدوں آرام کرن دا ٹائم ہوندا ہے اسی اپنی کمر نو سیدھیاں کرن واسطے لیٹ دے نہیں بلکہ اپنے رب نو منان واسطے کھڑے ہو جانے اپنے رب نو منان واسطے کھڑے ہو جانے کیونکہ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرنا عمل کرنا نسبتاً آسان ہے عمل نو سنبھالنا مشکل ہے تائیں تے جناب علی حیدر مرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کر دے سنو لوگو عمل نو کرنے تو بعد او دی قبولیت واسطے دعا بھی کر دے رہا کرو ڈر دے بھی رہا کرو کیونکہ اللہ ذوالجلال ہر بندے دا عمل قبول نہیں کر دے اللہ نے قرآن دے اندر بات ارشاد فرمائی ہے انما یتقبل اللہ من المتقین میرا اللہ صرف متقین دے عمل نو قبول کردہ ہے ہر بندے دے عمل نو قبول نہیں کردہ اس واسطے اپنے عمل نو ضائع نہ کریا کرو برباد نہ کریا کرو تو وہی ہے نا وہی بندہ ہے نا جدے نال میں فلاں موقع تے جناب احسان کیتا نیکی کیتی ہے سانو تو گلاں کرنا ہے نہ میرے مسلمان بھائیو جو لوگ ہیں نیکیوں میں مشہور بہت ہوں نیکیوں میں اپنی نہ مغرور بہت نیکی خود ایک بدی ہے اگر ہو نہ خلوص نیکی سے بدی نہیں ہے کچھ دور بہت اللہ اکبر کبیرہ اوے پتر سی ساری رات اللہ ذوالجلال نو منامتے گزار دینے کیونکہ ساڑھے پیغمبر نے فرمایا کہ اللہ ذوالجلال رات دے وقت جتنی بندے دے قریب ہو جاندے نے جتنی محبت اور جناب رحمت دی نظر دے نال دیکھ دے نے سرکار مدینہ دیاں اپنی راتاں بھی اسی طرح گزر دیاں تائیں تے کہن والا کہہ گیا کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون ایک بار اونچی کہہ دے ہو کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون رب آکھے نہ جاگتنا رب آکھے نہ جاگتنا عبادت ہو جئی ہووے اللہ اکبر کبیرہ وہ بیٹا ساری رات ساڑی اللہ نو منام دے اندر گزر جاندی ہے اے بڑے ہی مشکل رستے نے اے بڑے ہی کٹھن مراحل نے اے تیرے جیسا نازک مزاج اور نازک بدن والا بچہ انہاں رستیاں دے اوپر چل نہیں سکدا اللہ اکبر کبیرہ کہ اس بچے نے اگوں جڑا جواب دیتا ہے ذرا توجہ کرنا کہن لگے او شاہ جی مینوں کوئی نویں گل دسو اے ساریاں گلاں تے میری امی نے مینوں پہلے یاد کرائیاں میری امی نے اے ساریاں باتاں مینوں پہلے یاد کرائیاں اللہ اکبر فَأَبَوَاهُ يُحَوِّدَانِهِ او يُمَجِّسَانِهِ او يُنَصِّرَانِهِ تے حضرت شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ دیاں اکھاں دے وچ آنسو آ گئے اس طرح نہ اپنے دونوں ہاتھ او دیاں گلاں تے مار کے تھپ تھپا کے فرمان لگے او میرے بیٹے میدان جہاد دے اندر اے پھلاں جیسا چہرہ مرجھا جائے گا اللہ اکبر کبیرہ جدوں حضرت شاہ صاحب نے اتنی بات ارشاد فرمائی ہے نا حضرات اس نوجوان دیاں چیخاں نکل گئیاں رون لگ پہ ہزاروں قطار اور رو کے کہندے شاہ جی اے تسی کیڑی بات ارشاد فرمائی ہے او مینوں اے بات دسو میرا اے چہرہ آمینہ دے لال دے چہرے نالوں زیادہ سونا تے نہیں
اللہ اکبر او اے ہو جائے ہزاراں کروڑاں ارباں چہرے کائنات دے امام دے قدماں دی خاک تے قربان کر دیتے جان حسن یوسف دبے عیسیٰ ید بیزداری آنچے خوبا ہما دارن تو تنہا داری اللہ اکبر کس پیغمبر دی بات میں کرنی چاہ رہے ہیں حضرات رت توجہ کرنا ہے سراپا ہو جا اللہ ہمارا نبی رحمت حق تعالی ہمارا نبی جس کا کونین میں کوئی ثانی نہیں ہے وہ جگ سے نرالا ہمارا نبی فکر نگاہ و بشر سے ہے کہیں بلند اور بالا ہمارا نبی آب کو سر پیئیں گے تو فقط اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی کائنات دے امام اللہ اکبر کبیرہ اس پیغمبر دی بات میں رد کرنی چاہ رہے ہیں حضرات میرا پیغمبر کتنا عظیم ہے حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر سو رب دی جگ اندر سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں جو دائی حلیمہ نے لوگوں عظمتاں پائیاں نے اللہ اکبر کبیرہ جڑے آ بیٹھے نیوں لا بیٹھے سارے جگ نو پل پل آ بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے وہ کملی والے تو فدا بیٹھے روم حبش ولایت فارس چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے حبیب اونا ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے اے شاہ جی میرا اے چہرہ آمینہ دے لال دے چہرے نالوں زیادہ افضل تے نہیں اللہ اکبر کبیرہ حضرات او ماپے نے جنہاں نے اپنی اولاداں دی تربیت کیتی ہے یاد رکھے جے اگلی بات میں رد کرنی چاہ رہے ہیں اپنی اولاد نو کدی بھی حرام نہ کھلایا جے کدی بھی حرام ہونا دے جناب حرام دا نوالا ہونا دے جسم دے اندر نہ جائے تو جاندا نہیں تو کتنا بڑا ظلم کرنا ہے اپنی اولاد دے نال اولاد دی خاطر ہی کر دے ہو نا اولاد دی خاطر اے اولاد دے نال ہمدردی نہیں اے اولاد دے نال خیر خائی نہیں اللہ اکبر اے بہت بڑا ظلم ہے اپنی اولاد دے نال بہت بڑی زیادتی ہے اے اللہ دی امانت ہے اے دے اندر خیانت نہ کری اللہ اکبر اے حرام دے نال خون بدل جاندے نے سوچاں بدل جاندیاں نے رویے بدل جاندے نے اللہ اکبر حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر جناب امام بخاری رحمت اللہ علیہ انہاں دا والد محترم جناب تاجر سن کاروبار کریا کردے سن فرماندے نے لوگو میں اپنی اولاد نو ایک لقمہ بھی اپنی زندگی دے اندر حرام دا ایک لقمہ بھی نہیں کھلایا اوے حرام دے لقمے دی بات کی کر دے ہو میں دے اپنی اولاد نو زندگی دے اندر ایک لقمہ بھی شک والا بھی نہیں کھلایا شک والا بھی نہیں کھلایا آج پھر دیکھ لو نتیجہ کی نکلیا مشرق تو لے کے مغرب تک بخاری بخاری ہو رہی ہے ایویں تے نہیں امام بخاری بن دے بابا جی فرمایا کر دے سن نا کہ باغ دے اندر ملازم ہے باغ دے اندر کئی سال ہو گئے نے ملازمت کر دے تے نائم مبارک تے باغ دا مالک آیا کئی سالاں پچھوں تے آکے کہنے لگیا مبارک یار میں نو نا کوئی بوٹے تو پھل توڑ کے نا تے انہوں دا جوس نچوڑ کے لے آکے میں نو کوئی گلاس دے تے تھوڑا جا ترش ہوئے انہیں لے آکے دیتا ایک گلاس پیش کیتا اپنے مالک دے سامنے تے وہ سی مٹھا میں کہا یار میں تنوں کہا تھوڑا جا ترش لے کے آ وہ پھر چلا گیا پھر لے کے آیا تے انہیں پھر پیش کیتا تے وہ بھی مٹھا انہیں کہا تینوں انے سال ہو گئے نے تینوں اینا اندازہ نہیں کہ کیڑے بوٹے نال کہو جا پھل لگا ہے تینوں میں کہیں نہ ترش لے کے آ تو بار بار مٹھا چکی لے انہیں انے سال تینوں ہو گئے نے تینوں اے نہیں پتہ لگیا کہا تو اتھے ملازمت کرنا ہے تینوں تجربہ ہی نہیں ہویا آجے تک تو انہیں اگوں پتہ کی جواب دیتا کہنے لگے ہو میرے مالک تسی ناراض ہونڈے ہو خفا ہونڈے ہو میرے اوپر میں اس باغ دا رکھا ہاں چاکھا نہیں انے سال میں نے ہو گئے نے میں کدی زمین دے اوتے ڈگیا ہویا پھل اٹھا کے بھی نہیں چکھیا کہ دا ذائقہ کہ ہو جائے ایہو جے لوگ بھی ہوتے ہیں ساڑھے ایتھے ماشاءاللہ گنیاں دا ٹرالا جا رہے ہوئے روڑ تے یہ چودھری صاحب پگ لا کے ہاتھ پھڑ لیندے
ایک گنے دی خاطر ایمان دا بیڑا گرک ساڈی تے حالت ہے نا ماشاءاللہ منڈیاں نو پتہ ہے پورے علاقے دے باغاں وچ کہو جے پھل لگے سارے ذائقیاں دا پتہ ہے بوٹیاں دا بھی پتہ ہے اسی تے کسے ریڑی تو پھل لین واسطے چلے جائیے کلو پائیا کو تے اسی چیک کرن دے بن نہیں کھا جنے اور ادھر کہندا میں کدی زمین دے اوپر گریا ہویا پھل بھی اٹھا کے چکھیا نہیں کہ دا ذائقہ کہو جے وہ مالک تے ہل گیا اپنے گھر دے اندر چلا گیا تے اپنی بیوی نو جا کے کہن لگیا ساڈی اکلوتی بیٹی ہے اکلوتی بیٹی نکاح تے اسی اودا کرنا ہی کرنا ہے بڑے بڑے رشتے ہوندے نے بڑے بڑے بچے پڑھے لکھے دولت مند کاروباری تاجر پیشہ اگر تو کرنا ہے کسے مالدار دے نال تے تیری مرضی ہے لیکن اگر تو چاہنی ہے کہ کسے با کردار اور اللہ دے ولی اور تقوی والے دے نال تو نکاح کر اپنی بیٹی دا تے پھر میں ایک نوجوان نو دیکھ کے آیا جدے جیسا میں زندگی دے اندر کدی نوجوان نہیں دیکھیا کہ اتنا اللہ ذوالجلال دے کولوں ڈرن والا لیکن ہے وہ غریب دنیا دی دولت دے کول نہیں ہے وہ غریب حضرات ذرا توجہ کرنا تے دی بیوی کہنے لگی میرے سر دے تاج کون ہے کنوں دیکھ کے آئے ہو کی گل کر رہے ہو تے دے جناب شوہر نے ساری بات سنا دیتی کہنے لگے او مبارک جڑا ساڑھے باغ دے اندر ساڑھا ملازم ہے ساڑھے کنوں تنخواہ لیندہ ہے غریب آدمی ہے اللہ اکبر کبیرہ اللہ ذوالجلال دی قسم ہے میں او دے جیسا تقوی والا ایماندار امانت دی حفاظت کرنے والا اللہ تو ڈرن والا نوجوان کدی نہیں دیکھیا اگر کسے با کردار نوجوان دے نال تو نکاح کرنا چاہنی اپنی بیٹی دا تے دے نالوں اچھا کوئی نہیں مل سکدا اگر دولت مند دے نال کرنا ہے تے تیری مرضی اگوں دی اہلیہ بھی اللہ والی سی اللہ اکبر کبیرہ انہیں کیا میرے سردار اگر تسی راضی ہو تے میں نو بھی کوئی اعتراض نہیں کر دو اللہ دا نام لے کے اے جتنی ساڑی دولت ہے ساڑی بیٹی دیئے نا اللہ پاک ہو رتا فرما دیں گے اللہ اکبر کبیرہ حضرات کھڑیاں والے ادھر توجہ کرنا اے دے امیر والے دیم نے کروڑ پتی والے دیم نے ایک غریب اپنے ملازم دے نال اپنی اکلوتی بیٹی دا نکاح کر دیتا تقوی دی بنیاد دے اوپر حلال کمائی دی وجہ تو حلال کھان دی وجہ تو وہ نتیجہ کی نکلیا کہ نکاح تو بعد پھر انہ دے بطن وچوں اللہ ذوالجلال نے جڑا بیٹا عطا فرمایا جاؤ ذرا تاریخ دیاں کتاباں اٹھا کے دکھاؤ دنیا دے کردار او دے روشن کردار دی کی میں تعریف کر رہی ہے دنیا جان دی ہے جنہوں جناب عظیم محدث جناب عبداللہ ابن مبارک دے نام دے نال عبداللہ بن مبارک پیدا ہوئے پھر انہ دے بطن دے ویچوں اگر تسی بھی چاندے اولاداں نیک ہو جان اولاداں با کردار ہو جان اللہ اکبر پھر چھڑ دیو سودی کاروبار چھڑ دیو جوے دیاں کمائیاں وہ چھڑ دیو دو نمبریاں ڈنڈیاں ہیرا پھیریاں دھوکا فراڈ ملاوٹاں اللہ اکبر وہ کتنے بڑے دکھ دی بات ہے کہ غیر قومہ دے تہواران وہ آسانیاں پیدا کرن ساڑھا رمضان دا مہینہ گزرے آئے حاجی صاحب نے مولانا صاحب نے مفتی صاحب نے اللہ اکبر نمازی صاحب نے چھری پوٹھی پڑھ لئیے اللہ اکبر کبیرہ لوگاں دی چمڑی لا کے رکھ دیتی ہے کہ اے تے سیدن دے دن نے تے کمائی کرم دے دن نے او میرے مسلمان بھائیو اپنی اولاداں دے نال ظلم نہ کرو اپنی اولاداں دے نال زیادتی نہ کرو تھوڑا کھلاؤ لیکن حلال کھلاؤ اگر چاہندے ہو کہ بیٹے محدث پیدا ہون اللہ دے ولی پیدا ہون با کردار پیدا ہون اللہ اکبر کبیرہ تو بات میں رد کر رہے ہیں فابا واہو یحفدانے ہی او یمجسانے ہی او ینصرانے ہی اللہ ذوالجلال دے کولوں ڈر جاؤ اس مالک کائنات دے کولوں ڈر جاؤ اللہ اکبر کبیرہ حضرات رت توجہ کرنا اگلی بات جڑی میں عرض کرنی چاہ رہے ہیں بڑی محبت دے نال میری بات سنیں جے اللہ ذوالجلال بیٹا عطا فرما دین بیٹی عطا فرما دین کدی دونوں دے درمیان فرق نہ کرے آج کیونکہ بیٹے دین والا بھی اللہ تے بیٹیاں دین والا بھی بولو کون ہے اللہ ذوالجلال دی ذات اللہ اکبر کبیرہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور ساری دنیا اللہ پاک بنائیے سانجی اور
शरीक नसानी काइए। कह दो जी सारी दुनिया अल्लाह पाक बनाइए, सांझी होर शरीक नसानी काइए। मुर्गी दे विच अंडा न रोशन दानो सदा, रोजी पे दिंदा है ओथे एक नगरान सदा, रोजी पे दिंदा है ओथे एक नगरान सदा। दाई कीती फिट न रखिया सच्चाए, बाहर निकलिया चूं चूं करदा बच्चाए, बाहर निकलिया चूं चूं करदा बच्चाए। बिल्ली नू वेख के मावल भजदा नसदाए, आ गया दुश्मन आ गया मानू दसदाए, आ गया दुश्मन आ गया मानू दसदाए। सज्जन ते दुश्मन दी किन्ने गल समझाइए, सांझी होर शरीक नसानी काइए। अल्लाह अकबर। अल्लाह दुल जलाल दे इख्तियार ने परवरदिगार आलम दे बेटा अता करे बेटी अता फरमाए। अल्लाह अकबर कबीरा। ना दर दर दियां ठोकरां खाई ना खाई, किसे कोल मुंडा लैन वास्ते न जाई, क्योंकि रब ने कुरान दे अंदर फैसले कर दिते ने। यहबु लिमन यशाउ इनासन व यहबु लिमन यशाउ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकरानम व इनासन व यजअलु मन यशाउ अकीमा। जिनु चावा बेटी अता करा, जिन्हों चावा बेटे अता करा, जिन्हों चावा रलवी बारिश पा देवा, जिन्हों चावा सारी उम्र ही एवें लगा दिया। अल्लाह अकबर। ए अल्लाह दियां मर्जियां ने, अल्लाह दुल जलाल दियां मर्जियां ने। अल्लाह बेटी अता कर दवे, कदी खफा ना हुई, कदी ज़ल्ला वजहू मुस्वद्दन वहुवा कदीम दी अमली तस्वीर ना बनी हो मेरे भाई के मुंडा पैदा होया है, हस्पताल दे विचों ही फोन शुरू हो गए ने जी माशाअल्लाह मुबारक होए भतीजा पैदा हो गया है, भाई आ गया। अल्लाह अकबर। ते जे बेटी पैदा हुई है ते हमसाया नूं भी हफ्ते बाद पता लगे आए। हजरात ना इस तरह करया करो, ना करया करो। रमजानुल मुबारक दा महीना जे, जरा तवज्जो करना। आज कल शायद चंद चढ़ जाए या परसों चढ़ जाए, वो ईद आएगी। अल्लाह दा वास्ता दे के गई ना, सब तो पहले ईद दी अपनियां बेटियां नूं दई, किते ए ना होए कि वो दूर खड़ियां तेनू देख दिया रहन हसरत भरियां निगाहां दे नाल कि मेरी ते अजे बारी नहीं आई, मेरी वारी ते मेरे भाइयों तो बाद आएगी। अल्लाह अकबर। तू नहीं जानता अल्लाह दुल जलाल ने कितने नाजुक दिल इन्हां दे दिलां दे अंदर रखे हुंदे ने। अल्लाह अकबर। ओ मेरे मुसलमान भाई, ए बेचारियां 20-22 साल तेरे कोल मेहमान और परौनियां ने, तेरे घर नू छड़ के जाना इन्हां दे मुकद्दर दे अंदर लिखिया जा चुकिया है। अल्लाह अकबर। ए बेचारियां नवानियां हुंदियां ने, इस वास्ते इन्हां दे नाल मुहब्बतां कर, क्योंकि मापियां तो बाद फिर इन्हां दी जिंदगी अल्लाह अकबर सारियां बादशाहियां बेटियां दियां हुंदियां ही मापियां तक ने, मापियां तक ने। कदी इन्हां दे नाल ज़ियादती ना करी। अज तू देख दुनिया दे ऊपर जिस वक्त तू जुल्म करना है, विरासत अपनी औलाद बेटियां दे नाम लगा देना है। अल्लाह अकबर कबीरा। बेटियां नू कुछ नहीं देंदा। फिर मैं कई मरतबा देखे आए कि पुत्र विरासत दे जायदाद दे वारिस बन जांदे ने, बेटियां फिर भी आके बाप दी चारपाई दियां वारिस बन जांदियां ने। अल्लाह अकबर कबीरा। ओ मेरे मुसलमान भाई कदी गौर ते करया कर, तेरे घर दे अंदर जदों हुंदियां ने इन्हां दे नाज इन्हां दे नखरे, तू सूट लेके आया है, कहंदी ने अब्बू जी मैनू इहदा रंग पसंद नहीं, मैं ये नहीं लेना, मैं होर लेना है। अल्लाह अकबर कबीरा। इनू चूड़ियां दा रंग पसंद नहीं आउंदा, इनू चीज़ां पसंद नहीं आउंदियां, बड़े बड़े नाज वखांदियां ने। इहो ही बेटियां जदों अपने ससुराल दे घर दे अंदर चलियां जांदियां ने, इन्हां दा ससुराल इन्हां दा दिल तोड़ के रख दिंदा है, फिर भी आंसू अखां दे अंदर लैके कहंदियां ने अब्बू असी ठीक वसदियां पईयां। अल्लाह अकबर। असी बड़ी खुशी वाली जिंदगी गुजार रही हां, और जिस मुआशरे दे अंदर मैं और तू जिंदगी गुजार रहे हां, इत्थे ते जुल्म दे ऐसे पहाड़ तोड़े जा रहे ने। ओ मेरे मुसलमान भाई जरा तवज्जो करना मेरी बात दे ऊपर कि बेटी नू बड़ी मुहब्बत दे नाल पाले है,
بیٹی دے بڑے ناز نخرے برداشت کیتے نے، ایک قرآن دی حافظہ بن گئی ہے، دین دی عالمہ بن گئی ہے، انہیں جناب سکول دی تعلیم حاصل کیتی ہے، ڈبل ایم اے کر لیا، ایم ایس سی کر لیا، ڈاکٹر بن گئی ہے، اللہ اکبر، سارے نخرے والدین نے برداشت کیتے نے، لیکن جس وقت اس بچی دے نکاح کرن دا ٹائم آ گیا، جڑا ظلم تو اس وقت دے نال کیتا، اللہ اکبر کبیرہ، وہ ساری زندگی نو بدل کے رکھ دیندہ ہے، اللہ اکبر۔ حضرات توجہ کری، تو جس وقت دا نکاح کرنا ہے تو کی دیکھنا ہے؟ منڈے دا کاروبار کیسا ہے، منڈے دی جائیداد کتنی ہے، منڈے دا بینک بیلنس کتنا ہے، لڑکے دے کول گڈیاں کتنی آنے، یہی چیزاں دیکھ کے تو اپنی بچی دا نکاح کر دیتا ہے۔ بعد دے اندر پتہ لگیا کہ جس منڈے دے نال نکاح کیتا ہے وہ تے نشے کردہ ہے، وہ تے شراباں پیندہ ہے، وہ تے ظالم بد کردار آدمی ہے، اللہ اکبر کبیرہ۔ حضرات پھر جڑی شہزادیاں جیسی زندگی گزارن والی اس نشے کرن والے دے نال رو رو کے اپنی زندگی دے ایام گزار دی ہے۔ میں پوچھنا ہوں بیٹی، تو تے بڑے نخریاں والی سی، تو تے بڑے ناداں والی سی، اور تینوں تے سوٹاں دا رنگ چھتی پسند نہیں سی ہوندا، ہن اس نشے کرن والے دے نال تیرے کیویں گزارے ہو رہے نے؟ تے رو کے کہندی او لوگو میں اس نشے کرن والے بد کردار نو ویکھاں یا اپنے ابو دی دستار نو ویکھاں؟ میں انہوں دیکھاں شراباں پین والے نو یا اپنے ابو دے سفید بالا نو دیکھاں؟ وہ نہ ظلم کریا کر، نہ ظلم کریا کر، وہ ماپیاں تک کی تینا اولاداں دیاں گلہ ہوندی آنے۔ وہ پچھلے دنہ جس وقت اخبار دے اندر یہ بات آئی کہ ایک فوجی جوان جب بارڈر تے شہید ہو گیا، وہ دیاں 4 جوان بیٹیاں سن، 4 اپنے باپ دی شہادت تو بعد انہاں 4 نہیں اپنی اپنی کلاس دے اندر پہلی پوزیشن حاصل کی تھی، سکول دی طرفوں انہوں نے میڈل دیتے گئے، انعامات دیتے گئے، اللہ اکبر۔ سکول والے خوشیاں منا رہے ہیں، اساتذہ خوشیاں منا رہے ہیں، لیکن وہ بچیاں جس وقت باہر نکلیاں اور ایک دوسرے نو ملیاں تے دھاڑا مار مار کے رون لگ پئیاں، اللہ اکبر۔ دنیا حیران ہو گئی کہ انہوں نے کی گل بن گئی۔ حضرات انہوں نے میڈل ہاتھ دے اندر پکڑے نے تے اپنے گھر دے اندر جان دی بجائے سیدھیاں اپنے ابو دی قبر تے چلیاں گئیاں، اپنے باپ دی قبر تے چلیاں گئیاں اور رو کے کہندیاں نے ابو جی سانو صرف اینا جواب دے دیو، سانو صرف اتنی بات دس دیو کہ اسی یہ میڈل کدے کول لے کے جائیے، کنوں دکھائیے اسی یہ میڈل، کون سانو اپنے سینے دے نال لگائے گا، کنوں خوشیاں ہون گیاں، کون ساڑیاں پیشانیاں تے بوسے دے گا، اے خوشیاں والیاں باتاں کون سنے گا، کون سنے گا؟ ابو جی کدے کول لے کے جائیے اسی یہ میڈل، اے انعام، اے خوشخبریاں جا کے اسی کنوں سنائیے، اللہ اکبر۔ وہ تو نہیں جاندہ باپ دے سر تے دیاں موجاں مان دیاں، باپ مرن تے بھابیاں بھی نہیں جان دیاں، باپ مرن تے بھابیاں بھی نہیں جان دیاں، اپنے ویر وی پھر اینا دے آکے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، حبیب سارے جگ تے جا کے ویکھ لو، نظران دے وچ نظران پا کے ویکھ لو، نظران دے وچ نظران پا کے ویکھ لو، بابلاں ورگے پیار دلا سے
لبدے نہیں کدی بھی اپنی بیٹیاں اور بیٹیاں دے درمیان فرق نہ کریں سرکار مدینہ نے فرمایا اللہ نے جنہوں 3 بیٹیاں عطا فرما دیتیاں او خوش ہویا انہیں او دے نال اسی طرح ہی محبتاں کیتیاں پھر اچھی جگہ تے رشتہ کر دیتا اچھی تربیت کرنے تو بعد جنت دے اندر تے جانا ہی جانا ہے لیکن وہ اللہ دا اتنا پیارا بن جائے گا اللہ ذوالجلال میرا گوانڈ انہوں عطا فرما دے گا اور جنت دے اندر وہ میرے اتنا زیادہ قریب ہوئے گا جویں 2 انگلاں پس دے اندر قریب نے اور آخری بات میں رد کرنی چاہ رہے ہیں اپنی اولاد نو وقت دیا کرو اپنی اولاد نو ٹائم دیا کرو جس وقت جس طرح دنیا مصروف ہو رہی ہے ایک دوڑ لگی ہے اے جڑیاں خبریں آ رہی ہیں نا خبریں آ رہی ہیں اللہ پاک سب دیا عزتاں نو محفوظ فرمایا جو کراچی دا واقعہ ہویا بچی دا اور سارے معاملے یہ دے اندر بنیادی وجہ ہے کہ والدین اپنی اولاد نو وقت نہیں دیں سانو پتہ ہی نہیں اولاد کی کر رہی ہے کدھر جا رہی ہے کدھروں آ رہی ہے دیکھو نا شعیب علیہ السلام موسیٰ کلیم اللہ علیہ نبینا علیہ السلام نے انہاں بچیاں نو کیا تسی ایتھے کی لینا ہی ہے انہاں کہا جی باپ بابونا شیخ کبیر باپ ساڈا بڑھا ہے اسی مجبوری دے تحت آئیاں پائی ساڈا ہور ہے کوئی نہیں آپ نے پھر جلدی دے نال انہوں نے پانی پلایا جانوروں آپ نے فرمایا تسی جاؤ چلیاں گئیاں تے وقت تو پہلے گھر دے اندر گئیاں وقت تو لیٹ نہیں پہلے گئیاں فوری طور تے باپ نے پوچھے اپنی بیٹیاں نو آج جلدی کیوں آئیاں جے ساڑیاں اولاداں ساری رات باہر رہی ہیں ایسی کدی پوچھے ہی نہیں کدی پوچھے ہی نہیں پتر تو نواں موبائل نہیں پھرنا کہیں دے میں نے دوست نے گفٹ دیتا ہے 40-50 ہزار دے موبائل ایویں گفٹ ہو جاندے یعنی سانوں پتہ ہی نہیں اولاد ساڑی کر کی رہی اس وقت پتہ لگتا ہے جس وقت فیصلے ہو جاندے نے چن چڑھ جاندے نے خبریں اڑ جاندیاں نے پھر بندہ نہ زندیاں جو نہ مردیاں کدھر جانے ہو جائے والدین وہ کہیں دیئے میں اپنے والدین دے کروں کچھ نہیں لے کے آئی کوئی شے نہیں لے کے آئی تے باپ نے کہا پتر سب نالوں ساڑی قیمتی دولت تے تو ہی سے نا ساڑی سب تو زیادہ قیمتی دولت ہے ہی تو ہی چلی گئی پیچھے ساڑے کول رہ کی گیا اسی دکانہ تو جانے ہیں اپنے کاروبار تو جانے ہیں شام دے ٹائم گھر دے اندر جانے ہیں لے کے موبائل اسی بیٹھ جانے اور اس صبح جناب رات نو سوتے ہیں یا پھر پھرا کے دوستاں یاراں کول پھر سویرے اٹھے پھر دکان تے آگئے اولاد دا پتہ ہی نہیں کی کر رہی کی نہیں کر رہی اپنی اولاد نو وقت اس سے واسطے نبی پاک علیہ السلام نے جس وقت جناب عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نے کیا سی نا اللہ دے نبی من نجات کی دے اندر ہے آپ نے فرمایا املک علیک لسانک اپنی زبان دی حفاظت کر اپنی زبان دی حفاظت کر وَلْيَسْعَكَ بَيْتُكَ تیرے گھر دی 4 دیواری تیرے واسطے کافی ہونی چاہیے زیادہ وقت اپنے گھر دے اندر گزار اور اگے فرمایا وَبْكِي عَلَىٰ خَطِيَّتِكَ اپنی خطاواں نو گناہاں نو یاد کر کے آنسو بہایا کر دنیا دے اندر بھی نجات مل جائے گی آخرت دے اندر بھی نجات مل جائے گی اللہ دی قسم ہے جدوں میں اج دے واقعات دیکھنا نا اس حدیث نو ذرا سامنے رکھو میں پیغمبر دی عظمت تو اور فہم و فراست تو قربان جاواں گھر دی 4 دیواری کافی ہونی چاہیے اسی گھر سانو کھان نو پیندا ہے ساڈا دل ہی نہیں لگدا گھر دے اندر اسی فارغ بھی ہو جائیے پھر بھی ساڈا سارا وقت گلیاں دے اندر چوکاں دے اندر بازاراں دے اندر ہوٹلاں دے اوپر پھر پھرا کے گزر جاندا ہے میرے بھائیو اپنی اولاد نو وقت دیو اپنی اولاد دے کول رہیا کرو انہاں دے نال محبت کریا کرو گیپ بڑا بہت دوریاں پہ گئیاں نے اولاد اور والدین دے درمیان فَأَبَوَاهُ يُحَوِّدَانِهِ او يُمَجِّسَانِهِ او يُنَصِّرَانِهِ والدین نے چاہے انہوں نے یہودی بنا دیں عیسائی بنا دیں مجوسی بنا دیں بنیادی کردار ہے اولاد دی زندگی دے اندر والدین تو اللہ کو دعا ہے کہ اللہ ذوالجلال سانو اسلام دے اصولاں دے مطابق زندگی گزارنے دی توفیق عطا فرمائے ایتھے میں اپنی بات نو ختم کرنا اللہ پاک سانو سارے نو معاف فرمائے رمضان المبارک دی آخری تاک رات ہے شاید یہ ہوئی لیلۃ القدر ہوئے اللہ جی جڑی لیلۃ القدر دی تسی فضیلت بیان کیتی ہے سانو بھی اس فضیلت دا مستحق بنا دیو او اجر سانو بھی عطا فرما دیو اللہ سارے سارے پر راضی ہو جائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین آمن جے قرآن حدیث بیان ہو جائے
دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے؟ کنہ نبی کریم نے زور لایا، کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے، پر اسے پاسے دی ہمیشہ ہی جت ہوندی جس پاسے دے ول رحمان ہو جائے۔ جے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں بگیڑی سوار سکدا، پھر جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا، نبی لیک وچ میک نہ مار سکیا، دوجا تیجا پھر کیسے طرح مار لے گا؟ 12 سالاں دا ڈوبیا ہویا ویڑا شاہ جیلانی پھر کیسے طرح تار لے گا؟ معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا؟ جے کوئی گندے عقیدے دی نہیں ہوتے مشرک شرک دی کند سوار لے گا، پھر کوئی مجاہد توحید دا علم پھڑ کے کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا۔ اوے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، اوے دسو نہیں سی شعیب دا جی کردہ؟ ذرا سوچو نہیں سی شعیب دا دل کردہ؟ اوے چکھے لذتاں ایس بہار دیاں، والا نہیں سی شعیب دا جی کردہ؟ چکھے لذتاں ایس بہار دیاں، پر انہوں کون پوچھے تو کی کرنے؟ انہوں کون پوچھے تو کی کرنے؟ ایتے مرضیاں مالک مختار دیاں، انہوں کون پوچھے تو کی کرنا ہے؟ انہوں کون پوچھے تو کی کرنا ہے؟ ایتے مرضیاں مالک مختار دیاں، در اصل عقیدے دیاں کچیاں نے شان سمجھیاں نہیں کردگار دیاں، وما قدر اللہ حق قدری، در اصل عقیدے دیاں کچیاں نے شان سمجھیاں نہیں کردگار دیاں۔ او ابراہیم جے گودی چوں ٹر جاوے، میرے پیغمبر دا تیسرا تے آخری بیٹا ابراہیم جے گودی چوں ٹر جاوے، انہوں روک نہیں چاہے ابرار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے، سارے مل کے بول بو کوئی لیکھاں وچ میک مار سکدا؟ لو جی بس الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک نستغیث و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم، یا اللہ یا فعال لما یرید، یا ستار العیوب، یا غفار الذنوب، یا علی کل شیء قدیر، ارحم علی حالنا ولا تنظر الى سوء اعمالنا، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اے اللہ جی رمضان المبارک دا مہینہ اللہ تو سانو عطا فرمایا، صحت دے نال، عافیت دے نال، موسم دی خیریت دے نال، اے میرے اللہ سی تیرے شکر گزار ہاں، اے میرے اللہ تیری بہت مہربانی، اللہ تیرا بہت کرم ہے ساڑھے اوپر، اللہ اس مہینے دے اندر اسی جو بھی نیکیاں کیتیاں نے اللہ تو قبول و منظور فرما لے، اے میرے اللہ سی تیرے گنہگار بندے ہاں، اللہ تو سانو معاف فرما دے۔
اے اللہ تو ساڑے حال تے رحم فرما دے، اے اللہ جی تو سانو معاف فرما دے۔ اللہ آج رمضان المبارک دی 29ویں رات ہے، اللہ بچیاں نے حفاظ نے قرآن پاک مکمل کیتا ہے، اللہ انہاں دا پڑھنا پڑھانا، اللہ سامعین دا سننا، اللہ اس پوری مسجد دے جملہ معاونین حضرت حاجی صاحب اور جتنے بھی لوگ اللہ اس مسجد دے خطیب و امام سب دے گھر بار مال جان اولاد دے اندر برکتاں عطا فرما۔ اے میرے اللہ جی جڑے تیرے گھر نو آباد کرنے والے، ایتھے ذکر کرنے والے، اللہ ایتھے نمازاں پڑھنے والے، اللہ تو انہاں دے گھراں نو آباد فرما لے۔ اے میرے اللہ تیرے بندے، اللہ تیریاں بندیاں اپنے دلاں دے اندر جو بھی حاجتاں لے کے بیٹھے نے، اللہ جی تو معاف فرما دے۔ اے اللہ تو ساڈا خالق ہے، اللہ تو ساڈا مالک ہے۔ اے اللہ رمضان دا مہینہ گزر گیا، اج آخری تاک رات ہے، شاید اے ہوئی لیلۃ القدر ہوئے، اللہ تو سانو لیلۃ القدر عطا فرما دے۔ اللہ لیلۃ القدر دیاں سعادتاں عطا فرما دے۔ اللہ سحریاں افطاریاں قبول فرما لے، اللہ اعتکاف بیٹھنا قبول فرما لے۔ اے میرے اللہ اسی نیکیاں نہیں کر سکے، اللہ جس نیکیاں دا تو تقاضا کرنا ہے، اللہ جے ہو جیاں نیکیاں تینوں چاہی دیاں نے، اللہ جے ہو جیاں نیکیاں تیرے محبوب پیغمبر کر دے رہے، اللہ جے ہو جیاں نیکیاں صحابہ دی جماعت کر دی رہی، اللہ انہاں دا اخلاص، اللہ وہ تیرے کولوں ڈر ڈر کے رون دے رہے، اللہ جی انہاں نے تینوں راضی کر لیا۔ اے اللہ اسی تیرے کمزور بندے، اللہ اسی تیرے نافرمان بندے، اللہ اسی تیرے باغی بندے، اللہ اسی تینوں ناراض ہی کر دے رہے۔ اللہ ساڈا پورا مہینہ اللہ ہلڑ بازی، اللہ ساڈا پورا مہینہ سستی کوتاہی دی نظر ہو گیا، اللہ مہینہ گزر گیا۔ اللہ جی شاید زندگی دے اندر مقدرہ دی بات ہے، نصیبہ دی بات ہے، ساڑے وچوں کتنے ایسے لوگ نے جنہاں دے کفن تیار ہو کے مارکیٹ دے اندر آ چکے نے۔ اللہ جی جس بیری دے پتیاں دے نال غسل دیتا جائے گا او تناور درخت بن چکیا ہوئے گا۔ اے اللہ جی قبر ساڑا انتظار کر رہی ہے، اے میرے اللہ جی تو سانو معاف فرما دے۔ اللہ اپنا نافرمان بنا کے سانو اپنے کول نہ بلائیں، اے اللہ اپنی رضا دی حالت دے اندر سانو اپنے کول بلائیں۔ اے میرے اللہ اگر تو سانو معاف نہ کیتا، اللہ اجے تک اگر اسی معافی تیرے کولوں نہ لے سکے، اللہ جی پھر تے اسی تباہ ہو گئے، اللہ جی پھر تے اسی برباد ہو گئے۔ اللہ جی سانو تباہی تو بچا لے، اللہ تو ساڈا خالق ہے۔ اللہ بندہ بندے دے دروازے تے جا کے اللہ جی ہاتھ بن کے بیٹھ جائے، اللہ بندہ راضی ہو جاتا ہے، اللہ بندہ معاف کر دیندا ہے۔ اللہ جی تو ساڈا خالق اور مالک ہے۔ اے میرے اللہ سفید بالاں والے تیرے بندے اللہ جی آنسو بہا رہے ہیں، اللہ جی معصوم بچے اللہ تیرے کولوں معافی منگ رہے ہیں، اللہ تو سانو معاف فرما دے، اللہ تو سانو معاف فرما دے، اللہ جی تو سانو معاف فرما دے۔ اللہ اسی تیرے گنہگار بندے ہاں، اللہ ساڈے دامن آلودہ نے گناہاں دے نال، اللہ جی دے اندر کوئی شک نہیں، اللہ اسی تینوں بہت ناراض کیتا ہے، اللہ تو ساڈے تے راضی ہویا۔ اللہ دکھیاں دے دکھ دور فرما دے، اللہ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما دے۔ اللہ جنہ دے والدین تیرے کو لا گئے نے اللہ جی، اللہ انہاں دیاں بہاراں تیرے کو لا گئی نے، اللہ تو معاف فرما دے۔ اللہ جنہ دے جگر دے ٹکڑے تو اپنے کول بلا لے، اللہ جی انہاں نو صبر جمیل عطا فرما دے، اللہ اگلیاں منزلاں آسان فرما دے۔ اللہ قبر دیاں گھاٹیاں بڑیاں سخت نے اللہ جی، اللہ جس لحظ دے اندر دنیا لٹا کے آ جائے گی، اللہ اگر زندہ آدمی نو اتنی جگہ دے اندر لٹا دیتا جائے، اللہ او دا دم گھٹ جائے، اللہ او چیخنا چلانا شروع کر دوے، اللہ جی
جتھے کوئی کروٹ نہیں بدل سکدا اللہ سالاں دے سال اتھے گزر جان گے کس طرح گزرن گے اللہ جی اللہ آسانیاں فرما دے اللہ قبر دے عذاب تو بچا لے اللہ حشر دیاں سختیاں تو بچا لے اللہ جی سنو معاف فرما دے اللہ سنو معاف فرما دے اللہ تیرے بندے جو حاجتاں لے کے بیٹھے نے اللہ قبول فرما لے اللہ جو نجائز حاجتاں نے وہ ساڑے دلوں میں ختم فرما دے اللہ جڑے تیرے بندے معاشی پریشانی اندر مبتلا نے اللہ حلال دی کافی وافی روزی نصیب فرما دے اے میرے اللہ جی فتنے دا دور ہے سانو ساڑیاں اولاداں نو نسل در نسل دنیا آخرت دے فتنیاں تو بچا لے اللہ اولاد مال دے فتنے تو بچا لے اللہ عفت و عصمت دیاں حفاظتاں فرما لے اللہ چادر و چار دیواری دیاں حفاظتاں فرما لے اللہ ملک و ملت دیاں حفاظتاں فرما لے اللہ جو بے اولاد نے اللہ انہاں نو نیک اولاد عطا فرما دے اللہ انہاں دیاں جھولیاں نو ہریاں فرما دے اللہ میرا بھائی عطا الرحمان کہہ رہے اسی عطا الرحمان بھٹی اللہ انہوں نیک سالے اولاد عطا فرما دے اے میرے اللہ جتنے بھی بے اولاد نے اللہ تیرے کے کوئی مشکل نہیں اللہ جی اللہ اپنے بندے انہوں سالے نیک اولاد عطا فرما دے اے میرے اللہ تو ساڑے اوپر راضی ہو جا اللہ اسی تیرے کولوں معافی منگن واسطے آئے ہیں اللہ جی اسی معافی لے کے جانا ہے اللہ جی اسی اس تو بغیر نہیں جانا اللہ تو سنو معاف فرما دے اللہ معاف فرما دے اللہ معاف فرما دے اللہ آسمان تو خیر دے فیصلے فرما دے اللہ آخری وقت کلمہ توحید نصیب فرما دے اے میرے اللہ جی حرمین شریفین دی بار بار حاضری نصیب فرما دے اللہ اپنے محبوب پیغمبر دے شہر دے اندر شہادت دی موت عطا فرما دے اللہ ساڑی دنیا اور آخرت بہتر فرما لے اللہ جی اللہ آخری رات جا رہی ہے اللہ جی ساڑی من لو اللہ جی ساڑے تے رحم فرما دیو اللہ جی رحم دی اپیل ہے اللہ جی رحم دی اپیل ہے اللہ رحم فرما دیو اللہ جی رحمت عطا کر دیو اللہ جی رحمت عطا فرما دیو اللہ ساڑی دنیا اور آخرت بہتر فرما دے رب اغفر ورحم وانت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.